سوہنے مرشد لجپال حضرت میثم تمار۔ میرے سوہنے مرشد علی پاک تشریف لے آئے۔ کہندے نیں، میثم، اج میرا دل کردا تیریاں میں کھجوراں ویچاں۔ سجنو، بیلیو، مترو، میں کدی سنی سنائی گل نہیں کیتی۔ سرکار آپ دی دکان تے بہہ گئے۔ کون؟ علی پاک۔ میثم سرکار دی تے دکان ہے نا، ذرا غور نال گل سنو۔ کھجوراں ویچن لگ گئے۔ او جیہدی دکانداری علی کرے، او کڈا شہنشاہ۔ انہاں دی انگل پھڑ کے نا، انگل پھڑ کے میثم تمار دی انج نال ٹر پئے۔ تھوڑا جیہا ٹرے نا حضرات، چہل قدمی کیتی۔ چاچا جی، اگے کھجور دا پودا آ گیا، نکا جیہا پودا، چھوٹا جیہا کھجور دا۔ علی پاک کہندے نیں، میثم رک جا۔ میثم رک گئے۔ فرماندے نیں، اے کھجور دا پودا ویکھ رہے؟ میثم تمار فرماندے نیں، ہاں۔ فرماندے نیں، مولا کی ہویا؟ علی پاک فرماندے نیں، میثم، جدوں ایہنے کھجور بننا ہے نا، ایہدے نال تینوں پھانسی دتی جانی ہے۔ بہت شکریہ۔ کیونکہ میرے اس چاچے نے محبت نال مینوں فون کر کے کہیا سی کہ پنج تن پاک سناؤنا ای سانوں، تے میں اسے عقیدت اور جذبے اور محبت نال تہانوں سنا رہیا ہاں۔ سجنو، بیلیو، مترو، جس ویلے میثم تمار پچھیا کہ مولا، ایہہ جدوں کھجور بن جائے گا، درخت بن جائے گا، ایہہ میرا جرم کی ہوئے گا؟ علی پاک فرماندے نیں، میری محبت تیرا جرم ہوئے گا۔ تے میثم تمار اگوں فرماندے نیں، مولا، تہاڈی محبت چ صرف سولی۔ او میرے سجنو، بیلیو، مترو، علی پاک بیت الشرف چ چلے گئے، اپنے گھر چلے گئے، تے میثم تمار فیر گھر نہیں گیا۔ میثم تمار فیر، کھجوراں گئیاں، دکان گئی، کاروبار گیا، متر گئے، سجن گئے، گھر گیا، رشتے دار گئے، سدھے اک موچی دی دکان تے گئے۔ کہندا، مینوں سوہنا جیہا مشکیزہ سی کے دے۔ سجنو، بیلیو، مترو، موچی کولوں سوہنا جیہا مشکیزہ سوا کے اس پودے نوں پانی دینا شروع کر دتا۔ جس لے پانی دینا شروع کرتا نا، کولوں اک سیانا بندہ لنگھیا، اوہنے کہیا، میثم، توں تے یار وی چھڈتے نیں، توں تے کاروبار وی چھڈ دتا ہے۔ روز میں ویکھ رہیا، اس پودے نوں پانی دتی جانا ہے، ایہہ کی ہے اس پودے چ جنوں پانی دئی آؤنا؟ میثم تمار انج مسکرا کے فرماندے نیں، میاں جی، ایہہ پودا جیہڑا نا، میرے عشق دی معراج ہے، میرے عشق دی، میں تد ایہنوں پانی دے رہیا۔ سارے احباب، سارے متر، سارے رشتے دار رل کے جس ویلے میثم تمار دے کول آئے نا، انہاں کہیا، اج دس، توں سارا کجھ چھڈ کے اس پودے نوں پانی کیوں دے رہیا ہے؟ تے میثم تمار انہاں دے پاسے ویکھ کے فرماندے نیں، اصل میں زندگی اصل میں زندگی۔ میں ٹھہر کے اس توں کہہ رہیا تاکہ اگلے جملے دی سمجھ لگ جائے۔ اصل میں زندگی میرے مولا علی کی ولا ہے، اصل میں زندگی میرے مولا علی کی ولا ہے، ہر عدوِ علی، ہر عدوِ علی ظاہری طور پر جی رہا ہے، اصل میں زندگی۔ آ گیا، ظالم حاکم نے ہن پانی دے تے کہ کھجور تے بن گئی سی نا، تے ظالم حاکم نے کہیا، "جاؤ، میثم تمار نوں زنجیراں چ جکڑ کے لے کے آؤ۔" جس لے دربار چ آندا نا، تے او ظالم حاکم کی کہندا اے؟ کہندا، "میثم، علی علی کرنا چھڈ دے، نہیں تے او کھجور ویکھ رہے ایں؟" ذرا تھوڑا جیہا وچ پھسو اس کلام دے، فیر لطف آئے گا۔ "او کھجور ویکھ رہے ایں میثم، تینوں ایہدے نال اساں پھانسی دے دینی اے، تینوں الٹا لٹکا دینا جے توں علی علی کرنا نہ چھڈیا۔" تے میثم تمار اوہدے پاسے ویکھ کے فرماندے نیں، میں اس وقت سے جانتا ہوں اسے کہ جس وقت یہ ایک پودا ہی تھا، میں اس وقت سے جانتا ہوں اسے کہ جس وقت یہ ایک پودا ہی تھا، جواں ہو چکا ہے بفضل خدا، یہی تو ہے محور میری آس کا۔ تو دکھائے گا کیا، ہاں، تو دکھائے گا کیا، یہ تو میرا ہی پالا ہوا ہے۔ تو دکھائے گا کیا، یہ تو میرا ہی پالا ہوا ہے۔ اصل میں زندگی میرے مولا علی کی ولا ہے۔ تو دکھائے گا کیا، یہ تو میرا ہی پالا ہوا ہے۔ بہت شکریہ، شعر سننا۔ واہ خان صاحب۔ زنجیراں چ جکڑے دربار چوں میثم تمار باہر آ رہے نیں۔ سجناں دی لین لگی۔ کنہاں دی؟ سجن پچھدے نیں، "میثم، چھڈ دے علی علی کرنا، زندگی بڑی پیاری چیز اے۔" تے اکھاں چوں اتھرو آ گئے تے اپنے سجناں ول ویکھ کے فرماندے نیں، اسی آس میں ہے کٹی زندگی کہ کوئی مجھے آزمائے کبھی، اسی آس میں ہے کٹی زندگی کہ کوئی مجھے آزمائے کبھی۔ وہ آئے گھڑی میں بھی سولی چڑھوں، میرا عشق بھی رنگ لائے کبھی۔ اب تو اس موت میں ہو، اب تو اس موت میں زندگی سے بھی بڑھ کر مزہ ہے۔ اب تو اس موت۔ حضرات محترم، میثم تمار نوں دربار دے وچ کھلار کے تے ظالم کہندا اے، "علی علی کرنا چھڈ دے، تینوں الٹا وی لٹکا دینا، تیری زبان وی کٹ دینی اے تیری۔" فرازِ دار پہ میثم یہ بیان دیتے ہیں، رہے گا نامِ علی ہم زبان دیتے ہیں، رہے گا نامِ علی ہم۔ حیدری۔ انہاں کہیا، "ایہہ توں کیہڑی وڈی گل کرنا ایں؟ میرے مولا دا فرمان اے کہ توں زبان کٹنی اے۔" اگوں ظالم کہندا، "جا فیر تیرے مولا دا فرمان جھوٹا کر دینا، میں نہیں کٹدا۔" مسمط عمار فرماندے نیں، "تیرا پیو وی کٹے گا، تیرا پیو وی کٹے گا۔" جدوں نسلاں گنیاں نا اوہدیاں، توں کیہدے چوں کیہدا تے کیہدا پتر ایں۔ انہاں کہیا، "ایہدی زبان کٹو، لے گیا جے مینوں۔" حضرات محترم، جس ویلے زبان کٹن دا ناں آیا نا، تے مسمط عمار جلال چ اکھ چ اکھ پا کے فرماندے نیں، جفائیں ادھر آزماؤ گے تم، ادھر پیار کے گیت گاؤں گا میں۔ جفائیں ادھر آزماؤ گے تم، ادھر پیار کے گیت گاؤں گا میں۔ زباں کاٹ دو اب زباں سے نہیں، عمل سے تمہیں یہ بتاؤں گا میں۔ پیار کیسے بھلا او پیار کیسے بھلا بے زباں ہو کے بھی بولتا ہے۔ پیار کیسے بھلا بے زباں ہو کے بھی بولتا ہے۔ اصل میں زندگی، نعرہ حیدری۔